لو جی، چیک کرو، اج منڈیاں نوں اسی لے کے آئے آں سرکار میلے اپر تے تہانوں دسنے آں کیہڑا میلہ اور کتھے لگیا۔ پہلاں اسی کر لئیے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ میلہ ویکھن آئے آں، پہلی دفعہ ایتھے آئے آں میلہ ویکھن۔ میں کہیا چلو اسی تاں دیکھیے تے نال تہانوں وی دکھائیے سرکار۔ تے جیہڑا نا ایہہ منڈے سارے نال ہے ساڈے، بٹ صاحب بالخصوص آئے نے تکن واسطے۔ تے میں کہیا آ جا بٹ صاحب، تہانوں وی میلے تے لے کے چلنے آں۔ تے ایہہ دیکھو تسی میلے دیاں رونقاں، ماشاءاللہ سٹال لگے نے سارے، سٹیپ بائی سٹیپ تہانوں سارا کجھ دکھاں گے۔ تے ہن چلنے آں اسی اگے، آغاز ہو چکیا ہے۔ تے بٹ صاحب چلو نا ہن اگے، کدھر جانا جی؟ اگے لگو نا، چلو نا ادھر اگے لگو نا بٹ صاحب، ٹرو ہن۔ تے لو جی، اسی ہن جو ہے نا میلے اپر آ چکے آں تے باقی جو جو اسی ویکھاں گے نال نال تہانوں وی ساری اپڈیٹ دیندے رہواں گے۔ میلے دیاں رونقاں دیکھو، بابا جادا دربار دا میلہ لگیا جے تے بٹ صاحب بالخصوص میرے نال آ جے۔ بٹ صاحب، مائک میں لانا تہانوں تھوڑا جیہا اگے جا کے۔ مائک تسی لے۔ تے لو جی، ایہہ دربار ہے، ایہہ دیکھو تسی ماشاءاللہ۔ تے ایہہ دربار جے جناب جیہڑا نا، ایہہ دیکھو جی، ایہہ بابے ہوراں دا دربار ہے۔ تے سرکار اندر وی تہانوں لے کے چلنے آں، دیکھنے آں اندر ماشاءاللہ۔ ایہہ دربار ہے تے سرکار کیا ہے، ادھر ہونا نہ لگیا کدھرے۔ ہیں؟ چلو نا، ٹرو نا۔ تے رونق لگی ہے بابا جی، بارش سی بڑی، طوفان سی، تے اوہ رک گئی ہے۔ تے فیر میں کہیا چلیے وی جیہڑا نا میلہ وکھائیے، اسی ویکھیے تے تہانوں وی میلہ وکھائیے نال نال۔ تے سرکار سٹال لگے اجے، سارا فل سٹال لگیا بابا جی ایتھے۔ برگر شرگر چل رہے، شورمے چل رہے جے۔ ایہہ کمپنی دے اونر ساڈے نال نا جے۔ سردار جی، انج نہ کرو۔ تے سرکار رونقاں لگیاں جے ماشاءاللہ، بہترین میلہ لگیا ہے۔ ڈار جی، کیہ کہندے ہو؟ رونق ہے؟ ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ڈار ہونی آہندے نے رونقاں لگیاں نے، فل ماحول ہے بابا جی۔ تہانوں سارا سٹال وکھانے آں ایتھے۔ ایہہ بچیاں دے کھڈاونے شڈاونے، ہر شے سر لگی ہے ایتھے۔ کہندے نے میلے تے نوسری وی آئے ہوندے نا، تکو اگے نوسری دو کھیڈے جے۔ انہاں کول بچ بچا کے۔ انہاں کول بچ بچا کے جانا جے۔ ایہہ اگے جاندے جے پئے دوئے۔ ہن اوتھے اندر نا لگے نے، اوہ کی کہندے نے، کوئی جھوٹے شوٹے لگے نے، تے دیکھنے آں اوتھے چل کے۔ لو جی، کہ وی جیہڑا نا ادھر اسی آئے آں، ایتھے ایہہ جمپنگ شمپنگ لگی آ جے، کوئی جھوٹے لگے نے تھوڑے جیہے، بچے انجوائے کر رہے نے۔ تکو تسی میلے دیاں رونقاں چیک کرو، ماشاءاللہ۔ لوک انجوائے کر رہے نے بابا جی، چل آؤٹ کر رہے نے بچے، بچے خوش نے۔ تے ایہہ ڈار ہوراں نوں بہالنے آں اوہ کشتی اپر ہن۔ ہیں؟ ایہہ دیکھ لو جی، سارے بندے آئے آں، ڈھوک جمعے توں آئے آں اسی جادے میلہ تکن واسطے۔ بولو نا یار۔ نہیں، رونق ہے، اوہ اوتھے جس طرح گئے ساں بابا کرب شاہ، اوتھے تے ایہہ تکو نا کتنیاں رونقاں ماشاءاللہ، بھرے ہے قبرستان۔ چلو جی۔ تے جیہڑا جے نا ہن اسی باہر ہی چلنے آں مین روڈ تے، اوتھے ہی سارے سٹال شال لگے۔ ہیں؟ یار جی، جتھوں کہو گے اسی نکل جاں گے، کیہڑی گل اے؟ اوہ ایہہ نیڑے ہی نا، ایتھوں پھردے جاں گے نا۔ ادھروں، ادھروں۔ ڈار جی۔ تے لو جی، کہ وی جی، لو جی، اسی اوتھوں نکل آئے آں باہر، تے ہن اسی چلنے آں اوتھے مین روڈ تے، ساری رونق ہے۔ ایہہ لو جی، تکو سٹال لگے نے ماشاءاللہ۔ ایہہ سارے بچیاں دے کھڈاونے سٹال شال لگے جے کرن۔ ایتھے میرا فیضان تے نوری ہوندی نا، تے انہاں نے بس آکھنا سی سانوں کھڈاونے ہی لے کے دئیے ساریاں پاسوں۔ تے رونق لگی ہے جناب۔ ادھر لائیو برگر تیار ہو رہے نے۔ تے سٹال تے سٹال چل رہے نے بابا جی، واہ، کیا بات ہے جی۔ تے ساڈے بٹ صاحب انجوائے کر رہے نے میلے نوں، خوب انجوائے کر رہے نے، چل مار رہے نے۔ انہاں دا رابطہ نمبر 0306۔ ہاں ہاں۔ واہ جی واہ، میلے دیاں رونقاں چیک کرو تسی، میلے دیاں رونقاں چیک کرو تسی۔ تے نگینے شینے وی سارے آئے جے بابا جی۔ تے ایدھر جناب ہور وی کوئی چیزاں ہے جے، ایہہ چیک کرو جی۔ بس کھڈاونے والے سٹال شال نیں بچیاں واسطے، بچے خوش، ہیپی، انجوائمنٹ کرن گے۔ ایدھر تکو لائیو پکوڑے شوڑے نکل رہے جے۔ ایہہ دیکھو تسی، جلیبیاں نکل رہیاں لائیو۔ ایدھر تکو تسی بابا جی، لائیو جلیبیاں شیبیاں نکل رہیاں۔ تسی چیک کرو نظارے۔ لایا، اس توں بعد کچھ ہور لایا۔ بابا جی دیکھیو، دیکھیو بابا جادر دربار دا میلہ۔ دیکھیو، دیکھیو تسی بابے جادر دربار دا میلہ، رونقاں چیک کرو تسی بابا جی۔ تمیز ہی نہیں ہے۔ ماشاءاللہ کافی جیہڑا نا وڈا میلہ لگدا ہے وی۔ ایہہ دیکھ لو تسی، ویڈیو دیکھ کے تہانوں پتہ لگ جائے گا کہ وی میلہ ماشاءاللہ کیسا۔ تک لو، پوری روڈ دے اوپر میلہ لگیا ہے۔ ہر قسم دے بچیاں دیاں چوڑیاں، آرٹیفیشل جیولری، ہور وی جیہڑا نا سارے لوازمات چیک کرو تسی۔ سارے لوازمات دیکھو تسی، تے جیہڑا نا ایہہ سارے سٹال لگے نیں توڑ۔ بچیاں دے کھڈاونے شاونے، ہر شے لگی پئی ہے۔ ایہہ دیکھو تسی بابا جی، برتن شرتن سارا کچھ تہانوں ایتھے ملے گا، ہر شے۔ دیکھو تسی، سارے سٹال لگے نیں توڑ تک۔ اک ڈولی وی آ رہی ہے، اوہ وی تہانوں دکھانے آں نظارہ سارا۔ بابے ہوراں دربار تے ڈولی چڑھن واسطے عوام آ رہی ہے، اوہ وی تہانوں دکھانے آں، چیک کرو تسی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ڈاکٹر صاحب، کے تکدے او؟ لو جی، میلہ ویکھو تسی، بابے جادر دربار دا میلہ۔ لو جی، ایتھے تک سٹال لگے آ، باقی اوہ ڈولی آ لین دے، اوہ وی دکھانے وچ میلے۔ لو جی، میلہ تے اسی سارا پھر آئے آں بابا جی۔ چلو جی، اندر آؤ۔ لو جی، میلہ پھر آئے آں تے ہن اسی چلے آں ڈار ہور لے کے اندر، ادن دربار تے حاضری لوانی ہے۔ تے ہن ڈار ہوری لان گے دربار تے حاضری۔ تے ہیں؟ کیہڑا؟ ایہہ پتر میرا ہی یار ہے۔ یار جی، ایسے جتیاں لاہو نا، ایسے جتیاں لاہو۔ اندر، اندر ہو۔ تے بابا جی، ایدھر تکو ڈھول شول وج رہے جی۔ ہیں؟ دھمالاں پے رہیاں بابا جی۔ 2 منٹ، 2 منٹ، 2 منٹ۔ لو جی، اسی آ چکے آں اندر دربار تے، حاضری دیاں گے ہن تے انشاءاللہ۔ لو جی، دیکھو ماشاءاللہ دربار دے اندر اساں حاضری دتی ہے تے ماشاءاللہ ایہہ دیکھو دربار تے اساں حاضری دے چھوڑی اندر۔ تے چلو جی، چلیے۔ ادھر ماحول پکے ہے بابا جی۔ آہ دیکھو بابے دا دربار۔ رونقاں چیک کرو جی، ماشاءاللہ، دربار تے رونق ہی رونق لگی ہے ساری۔ ماشاءاللہ۔ تے لو جی، ماشاءاللہ، تہانوں اسی بابے دا میلہ دکھا چھڑیا، الحمدللہ، بابا جاتا دربار دا۔ امید کرنا تہانوں ساڈا ایہہ ولاگ پسند آوے گا، میلہ بابے ہوراں دا پسند آئے گا۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اسی اتھے ہی اینڈ کر دینے۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you. اگے تے رونقاں تسی تک لو میلے دیاں، ماشاءاللہ، ایہہ بہترین رونقاں لگیاں بابا جی، بابے دے دربار تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات۔